امام زین العابدین والوے کہ یزید نے پوچھا بچہ کون ہے؟ انہاں کہا حسین دا پتر ہے، علی دا پتر ہے۔ کہنے لگا ایک کیوں بچ کے آگیا، انہوں بھی قتل کرو۔ اس ویلے سیدہ زینب آ کے نہ حضرت امام زین العابدین دے سامنے کھلو گئی تے آپ فرما لگیاں ظالمہ نبی دا باغ اجاڑ دیتا ہی، تیرا دل اجے بھی نہیں لجیا، ایک پھول بچے محمد دے باغ اے دے وچوں محمد دی نسل ٹوٹی، انہوں بھی توڑنا ہے۔ سیدہ زینب اس ویلے للکاریاں یزید دے دربار جتے فرما دی میں مدینے ٹری رب دی رضا سمجھ کے نہیں بولی، میں کربلائی میں رب دی رضا سمجھ کے نہیں بولی، میں پتر بارے میں رب دی رضا سمجھ کے نہیں بولی، میں ویر قربان ہوندے دیکھے میں رب دی رضا سمجھ کے نہیں بولی، میں قیدن بار کے کربلا تو ملک شام دمشق تک تے تیرے جیل تے قید خانیاں تک آ گئیاں، میں رب دی رضا سمجھ کے نہیں بولی۔ پر جے کسے زین العابدین نو ہاتھ لگایا نا میں نو نہیں پتا قیامت کدوں ہونی ہے، پر آج چھولی اٹھا کے انج دی بد دعا کرانگی رب آج ہی قیامت برپا کر دے بیکھو۔ اس ویلے سیدہ زینب پتہ نہیں کیڑے لہجے چے بولیاں یزید کب گیا، انہیں پوچھا کون ہے بی بی، انج لگ دا جی میں علی پہ بول دا زین العابدین۔ زین العابدین کیوں کیا جاندہ ہے؟ ایک دن نماز پڑھ رہے، شیطان سپ دی شکل چایا، سپ دی شکل چاہ کے نہ تے زین العابدین رضی اللہ تعالی عنہ دے پاؤں دا انگوٹھا مبارک انہیں اپنے منہ چ ڈالیا کہ اے ذرا توجہ ہٹ جائے، پر امام زین العابدین اس سے خشوع تے خضوع نہ نماز پڑھ دے رہے۔ ساڈیاں نمازاں دا کی حال ہے؟ سانو جیڑی چیز کدرے یاد نہ آوے، امام زین حضرت امام ابو حنیفہ کو لے کے بندہ آ گیا بڑا پریشان، کہنے لگا لاجپال میں بڑی قیمتی چیز کدھر رکھ کے بھول گیا، کو وظیفہ تو سو یاد آ جائے۔ آپ نے فرمایا جا 1000 رکعت نماز نفل پڑھ کے آ۔ وہ بندہ گیا، تھوڑی دیر دے بعد نہ مٹھائی دا ٹوکرا چوک کے لے آیا، کہندا یاد آ گئی ہے۔ آپ نے فرمایا نفل کنے پڑھے؟ کہندا جے دوجا ہی پہ پڑھدا سی۔ سانو جڑی شاید کدھر یاد نہ آوے نماز چ یاد آ جاندی، پر انہاں دی نمازاں دا خیال کر۔ شیطان نے سپ بن کے تے امام زین العابدین دا پاؤں دا انگوٹھا منہ چ ڈال لیا، پر آپ اسے خضوع نہ نماز پڑھ دے رہے۔ انہیں دوبارہ کوشش کی تھی، پھر ہٹ کے آیا، پھر انگوٹھا منہ چ ڈالیا، آپ پھر نماز پڑھ دے رہے۔ انہیں تیسری مرتبہ حرکت کی تھی نا تے آپ نے پھر کوئی توجہ نہ فرمائی۔ جب نماز مکمل ہوئی تے ڈنڈا لے کے شیطان دے پیچھے دوڑے، شیطان دوڑتا جاوے تے غیب تو آواز آوے تو زین العابدین ہے، تو زین العابدین ہے، تو زین العابدین۔ اس دن تو آپ دا نام مشہور ہو گیا زین العابدین۔ زین سارے بولو زین یعنی عبادت کرنے والے دا حسن۔ ایسے زین العابدین سن، ایسے زین العابدین۔ ایک دن نماز پہ پڑھ دینا تے مکان نو آگ لگ گئی، اللہ نہ کرے کسی دے مکان نو آگ لگے تے پورا محلہ کٹھا ہو جاندہ، سارا محلہ کٹھا ہو گیا، لوگ آگ بجھارے تے امام زین العابدین اندر نماز پہ پڑھ دے، لوگ آوازاں دے رہے یا ابن رسول اللہ، یا ابن رسول اللہ، یا ابن رسول اللہ، اے رسول اللہ دے بیٹے، اے ابن رسول اللہ، اے ابن رسول اللہ۔ پر آپ نماز پڑھی جائے، لوگ آگ بجھائی جا رہے۔ آپ جب نماز مکمل ہوئی نا تے آپ نے سلام پھیریا تے ایسا کر کے ویکھ کے فرماتے نے ایک گھر نو کی ہویا ہے؟ عرض کی تھی حضور آگ لگی، اساں بڑیاں آوازاں دیتیاں تو سا سنی نہیں تے ہنس کے فرمان لگے جدو تسی آگ پہ بجھاندے سو میں دوزخ دی آگ پہ بجھاندا سا۔ زین العابدین بولو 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 سبحان اللہ۔ اس گھر دے سجدے بڑے مشہور ہیں، اجازت ہوئے تے رنگ دے وہاں بے مرشد نال میں کدے بولیا نہیں، جدہ مرشد حسین ہے وہ بولے سبحان اللہ۔ جڑا بولدا نال ہاتھ چکے میں نے پتہ لگے گواہی دے رہا کہ میں حسین نہیں ہاں۔
نانا انہیں سجدے کر دے کہ دینا عائشہ صدیقہ نے عرض کی تھی یا رسول اللہ پاؤں سج جاندے نے ساری رات سجدے کر کے تے عرض کی تھی سید عالم صلی اللہ علیہ وسلم تسی تھوڑا جا گیا کرو انہیں سجدے کر دیو. حضور نے فرمایا افلا اکون عبدا شکورا, فرمایا عائشہ میں دا شکر گزار بندہ نہ بنا جنہیں عبداللہ دے یتیم پتر نو نبیاں دا امام بنا دیتا. سجدے ابو نو سجدہ کردہ ویکھیا تے بیٹی اینا سجدہ کر دیئے, اینا سجدہ کر دیئے, اینا سجدہ کر دیئے. کچھ لوگ ہوندے نے جنہ دیاں راتاں سجدے چ گزر دیاں نے, کچھ او لوگ ہوندے نے جنہ دی رات ایک سجدے چ گزر دیئے تے کچھ او ہوندے نے انہ دی رات مک جاندی ہے انہ دا سجدہ ہی نہیں مکدا. سیدہ ایڈا لمبا سجدہ کر دیا رات مک جاندی ہے تے صبح کہندی ہے رات بڑی چھوٹی بنائی جے لمبی بناؤ میں رج کے سجدہ تے کر لواں. تے مدینے دی عورتاں آ کے کہندی ہے سیدہ ایڈے لمبے سجدے کیویں کر لیندی ہو, ایڈی لمبی رات ایک سجدے تے آپ فرما دیاں رات لمبی کدوں ہے اج تے ایک واری سبحان ربی الاعلی لذت نال پڑھیا تے رات مک گئی. فرما دیاں میرا جی کردا کدے ازل تو لے کے اب تک ایک رات ہو جائے میں ساری رات ایک سجدے چ گزار جاواں. جدو اس زہرہ دے پتران تے تیاں دی واری آئی تے پتر نے نیزے تے تلواراں دی نوک تھلے سجدہ کیتا. تے جدو بیٹی دی واری آئی امام زین العابدین فرماندے نے ساڈا قافلہ مدینے تے ٹریا تے مکے آیا سی, مکے تے ٹرے تے کربلا گئے. 2 محرم نو کربلا ڈیرے لگے, 7 محرم نو پانی بند ہویا, 10 محرم نو قربانیاں ہویاں تے آپ فرماندے نے 11 12 13 محرم نو اسی قیدی ہو گئے تے کوفے دے بازاراں چ آئے. آپ فرماندے نے کہ اسی ابن زیاد دے دربار چ ٹرے قیدی بن کے تے ملک شام دمشق دے بازاراں تک یزید دے دربار چ قیدی بن کے گئے. یزید دی قید چ نکلے مڑ کربلا آئے, لاشاں دفن کیتیاں تے لاشاں دفن کر کے مڑ مدینے آئے. فرماندے نے مدینے تو لے کے مدینے آن تک انہ 6 مہینے چ انہیں امتحانات دے باوجود میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں دیکھیا. ویکھ اس خاندان دے سجدے او بولو اے بولو بولو اسی فجر پڑھن جائیے تے ظہر تو بعد پہلے گھر آ جانے, اسی ظہر دی نماز پڑھن جائیے تے عصر تو پہلے گھر آ جانے, اسی عصر پڑھن جائیے تے مغرب تو پہلے گھر آ جانے ہیں, مغرب پڑھن جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے ہیں. او دی قدرت دا ارادہ سی کوئی انج دا نمازی بھی آوے پر جاوے نہ. جدو آئی نہ کربلا دا دن تے حسین علی مقام نے سجدے چ سر رکھ کے آکھیا میں آ گیا ان میں جانا کوئی نہیں. ظالم نے تلوار اٹھائی تے تلوار چلا کے تے جدو سجدے چ سر قربان کیتا نا, میرے نبی نے فرمایا قیامت نو ہر ایک اس حالت وچ اٹھے گا جڑی حالت وچ مریا سی. کدے غور کرو ہانڈو گجراں والا والے ہو, جب قیامت دا دن تے محشر دا بازار ہونا, دنیا نے قبراں چ اٹھنا, حسین نے سجدے چ اٹھنا, حسین نے سجدے چ اٹھنا. اس خاندان دے سجدے بڑے مشہور ہیں. مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ کو کسی نے کوفے چ پوچھا سی علی تو بڑی عبادت کرنا ہے تے جدی عبادت کرنا کدی دی زیارت کیتی ہے؟ فرمایا ان تعبد اللہ کانک ترا فان لم تکن تراہ فانه یراک. وہ جڑی میرے نبی دی حدیث دی تشریح کر دیں, آپ نے فرمایا تو ایک باری رب ویکھن دی گل کرنا ہے. فرمایا مالی ایک سجدہ کر لینا, دوسرا کدی کیتا ہی نہیں جب تک رب دی زیارت نہیں کر لینا. نانے دے سجدے انج دے ہون, ابو دے سجدے انج دے ہون, ماں دے سجدے انج دے ہون, بہناں دے سجدے انج دے ہون. حسین دا سجدہ انج دا ہوئے تے پھر جڑا کروں امام نکلنا ہے انہیں زین العابدین ہی بننا ہے نا, پھر زین العابدین ہی بننا ہے. ایک دن امام زین العابدین نماز پہ ادا کر دیں, آپ دے بیٹے حضرت امام محمد باقر بچپیاں دے اندر رڑدیاں کنویں چ جا کے ڈگ پئے. ماں دی چیخ نکل گئی, کہن لگی لجپالا میرا باقر کنویں چ ڈگ پیا. امام زین
العابدین نماز پڑھی جا رہے ماں چیخاں مار دی ہے نالے کہندی ہے باکر کوئے جی ڈگ پیا نوجوان جڑ ویلے امام زین العابدین نماز پھارے گئے ہوئے بیوی نو پوچھ دے کیوں چیخاں مارنی ہے عرض کی دی لاج پالا باکر بڑی دیر تک کوئے جی ڈگ پیا ہونے تے مر گیا ہوئے گا امام زین العابدین ٹورے ٹورے کوئے دے قریب گئے اپنی باتوں نیچے کی داؤں امام باقی میں چکے بار کڑیا ماں بے کے حیران رہ گئی امام باقی دالوں میں جلہ نہیں آیا امام زین العابدین فرما دے کہ تیری من کے نماز چھڑ دینا پھاٹا پہ جانا سی میں سودا ہی ہو دے نل پیا کرتا سا جیڑا کاٹے پہنی نہیں فرمایا میں سودا ہی رب نال کر لیا وہ گھاٹے نہیں پہن دینا فرمایا گھاٹے رب نال سودے کریے تے نہیں پہندے گھاٹے جے سودے رب نال کریے او امام زین العابدین دا میں تذکرہ چھیڑن لگا ایک دن آپ نا جنگلے چگئے سیر کرن نال بیلی بھی سن جدو دسترخان سجایا نا کہ کولو ہرنا دا ٹولا نکلیا کہ آپ ایک ہرنی نو فرما دینے آجا ساڑی دعوت قبول کر اسی تے اڈے سخی ہیں نا کہ سانو جمعے والے دن مسجد دی جھولی چا 10 روپے پانے پہنتے 20 واری سوچ لیں گے ہے نا اسی منگتے لو کھانا او دینے جڑا ساڑا بچ جائے کپڑا او دینے جڑا ساڑے پامن دے قابل نہ رہے جتی او دینے کسی نے جڑی ساڑے پامن دے قابل نہ رہے پر انہوں سخاوت نہیں کہندے سخاوت انہوں کہندے نے اپنے گھر 3 دن فاقہ ہوئے تو بوئے تو منگتا بھی خالی نہ جاوے سخاوت انہوں کہندے امام زین العابدین دا دسترخان سجیا احباب بیٹھے تھے ہرنی کولوں گزری جنگل فرماتے نے آجا کھانا ہی کھا لے میرے نال وہ بھی آگئی دیگر ہرنیاں بھی آگئے کچھ پرندے گزر دے انہوں نے بھی بلا لے وہ بھی آکے بیٹھ گئے تے کھانا کھاندہ دوست کہہ لگے حضور یہ جانور تو آڈی بولی تے تسی جانوران دی بولی کیویں جان دے ہو آپ نے فرمایا میں اس محمد دا دوت روان جڑا پتھرہ نال گلاں کرتے فرمایا اینا دے منہ جو تے پھر زبان ہے ساڑھے نانے تے پتھران تو کلمے پڑھا لے جنہ سے زبان ہی کوئی نہیں یہ وہ امام زین العابدین رضی اللہ تعالیٰ واقع کربلا دے بعد ساڑھے کل کربلا دے واقع 2 چشمدید گواہ ایک سیدہ زینب ایک حضرت امام زین العابدین 2 چشمدید گواہ جنہ اپنی اکھیاں نال واقع کربلا دیکھا تے پھر امت نو سنایا اج اونا 2 گواہاں چوں میں ایک گواہ دا تذکرہ کرن لگا جدا نام حضرت سیدنا امام زین العابدین کربلا دے میدان دے اندر امام زین العابدین دی عمر مبارک ایک روایت جاندا ہے کہ ابن سعد نے لکھا کہ 11 سال سی محدث ابن جوزی دے مطابق تقریباً 13 سال سی اور ایک روایت میں پڑھیا کہ آپ دی کربلا دے میدان چ عمر 23 سال سی آپ دے والد گرامی امام حسین نے تے امی دا نام حضرت بی بی شہربانو میدان کربلا چ امام حسین دیاں 3 بیویاں سب ایک حضرت بی بی شہربانو انہاں دے بیٹے دا نام امام زین العابدین ایک دا نام سی حضرت ام لیلہ اے حضرت امام شہزادہ علی اکبر دی امی جان سی اور ایک دا نام سی حضرت ام رباب اے حضرت بی بی سکینہ تے حضرت شہزادہ علی اصغر دی امی جان سی حضرت بی بی شہربانو آپ دے بیٹے حضرت امام زین العابدین نے انہاں 3 ماما نے اپنے اپنے لال محمد تو قربان کر چھوڑے امام زین العابدین دی چونکہ عمر مبارک بھی چھوٹی سی کربلا دے میدان چ آپ شدید بیمار سن بخار بڑا سی ایک خیمے چ چمڑے دا بستر بچھا کے تے آپ نو لٹایا گیا تے آپ اس بستر تے لیٹے رہے 3 دن لگاتار بے ہوش رہے امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ نے بھی آخری ویلے کربلا دے میدان چ جد ہوش آیا تے سنیا کہ بابا بھی جا رہے ہیں اس
اس ویلے آپ اٹھ کے تے کربلا دے میدان وال دوڑے تے دروازے چ جا کے زمین تے گر پہ امام حسین اٹھا کے لیا کے لٹایا فرمایا تو بیٹا لیٹ جا عرض کی تھی بابا میں اتھے جانا جتھے میرا ویر اکبر گیا ہے سینے لگا کے فرمایا تیرا حصہ آج کوئی نہیں عرض کی تھی بابا میں کربلا دے میدان تو بعد جدو قیامت دا دن آنے تے شہزادے علی اصغر نے اپنے پسلیاں ٹریاں وکھا لینے قاسم نے اپنا چھلنی وجود وکھانا اصغر نے تیر دے حلق دے تیر وکھانے میں بابا مولا علی نو کی وکھاواں فرما پتر میں تیرا بھی حصہ چھوڑ کے چلے ہوں عرض کی تھی بابا میرا حصہ کی یہ فرما جدو تیران دے نشان وکھاواں گے تو زنجیران دے نشان وکھا لے میرے بعد تیرے ہتھاں تے پیروں چ زنجیراں پہنائیاں جانیاں فرمایا پترا جدو میری سواری مدینہ واپس آئی نا کربلا دے میدان جو خیمے وال تے میری سکینہ ابو ابو کہہ کے رونے انہوں سینے لگا کے تے پراواں تے پیواں والا پیار دے دی میں تیرا کربلا دا حصہ پورا ہو جائے گا تے آخری ویلے آقا نے فرمایا آجا ذرا میرے سینے لگ میرے کو سینے جو فیض لا جڑا قیامت تک ولیاں نے تیرے سینے چ لینا فرمایا میں نانے دی زبان چوس کے فیض لیا تو میرے سینے جو فیض لیا اس ویلے سینے نہ لگایا اور سارا فیض جڑا امام عالی مقام کل سی اور سارا فیض امام زین العابدین نو دے دیتا تائیوں میرے نبی نے فرمایا سی لوگوں جو کچھ خدا نے میرے سینے چ رکھا سی میں ابو بکر دے سینے چ رکھ دیتا جدو ہجرت دی راہ صدیق نے کنڈ تے مصطفیٰ نے چکیا تے سینہ مصطفیٰ لگا نا کنڈ نال تے ہجرت دی راہ جدو غار ثور ول گئے مدینے آ کے میرے آقا نے فرمایا اے او ابو بکر نہیں جڑا مکے وسدا سی سونیا اے کیڑا ہے فرمایا دا کنڈ راتی اس محمد دے سینے نہ لگی جو خدا نے میرے سینے چ رکھیا میں یہ دے سینے چ رکھ دیتا کربلا دے میدان چ اسے حسین نے پھر اپنا سینہ اپنے پتر دے سینے نہ لگا کے فرمایا پترا میں محمد کو فیض لیا تو میرے کو لیلا قیامت تک ولی تیرے کو لیندے رہنا اس ویلے امام زین العابدین فیض عطا کر کے امام علی مقام جدو کربلا دے میدان چ گئے ہن آئیے کربلا دے بعد امام علی مقام دے پتر زین العابدین دا کردار میں آپ احباب نو عرض کرا نوجوانوں جدو میدان کربلا چ امام علی مقام شہید ہو گئے نہ تے جدو حضرت امام زین العابدین بھی بے ہوش ہو گئے اس ویلے ایک شخصیت سی جن نے موقع نو سنبھالیا اس شخصیت سی حضرت سیدہ زینب سلام اللہ علیہ رضی اللہ تعالی جے لکھاں سلام نہ حسین دے سجدے تے کروڑا سلام نے زینب دے سجدے جنہ موقعوں تے عورتاں وین کر دیا نے نہ انہاں موقعوں تے زینب سجدے بھی کر دی سی حضرت جی جدو امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے سر مقدس نو اتار کے تے نیزے دی نوک تے لٹکایا گیا نا حضرت امام علی رضا کو کسی نے پوچھا سی کہ حضور کربلا کی امام حسین نو کتنے زخم آئے سن کو کہندا 72 کو کہندا 82 کو کہندا 103 تسی دسو امام علی رضا نے رو کے فرمایا چنگی گل ہے جے نہ پوچھیں انہیں عرض کی تھی سونے تسی نہ دسو تے کون دسے گا امام علی رضا نے فرمایا کربلا چ میرے دادے حسین نو اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے اے سارا بدن حسین سخیدہ تیرا نال پروتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا امام موسیٰ کاظم کو کسی نے پوچھا حضور کربلا دے میدان چ امام حسین کھوڑے تو زمین تے کتنی دیر چلے آپ نے فرمایا 9 دقیقہ 9 منٹ لگے پوچھن والے عرض کی تھی حضور گھوڑے تو ڈگنے تے 1 منٹ نہیں لگتا 9 کیوں لگے فرمایا 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے سے تھی نہ زمین تے سی حضور کتھے سن فرمایا 9 منٹ تک امام حسین دے جسم مبارک نو یزیدی اپنی نیزیاں یا نوکاں تے چوک کے پھرتے ایک دوسرے وال سٹدا سی تے دوسرا تیسرے وال سٹدا سی تسو اس ویلے سکینہ کیویں روندی ہوے اس ویلے سیدہ زینب دا کی حال ہوندا ہوے نوجوانوں امام علی مقام دی لاش مبارک تے انہاں ظالمہ یزیدیاں گھوڑے دوڑا دیتے کہ گھوڑے دیاں ٹاپاں دے نال ہڈیاں بھی ٹوٹ جاون
سارا کچھ کرن دے بعد یزیدیاں تو نہ ویکھیا گیا تو نہ امام علی مقام دے خیمے نو اگ لگا دیتی امام علی مقام دیا گھر دیا خواتین پردہ دار کا دے ایک خیمے چ جاندیاں سڑ جاندا دوسرے چ جاندیاں سڑ جاندا تیسرے چ چلیاں جاندیاں سیدہ سکینہ خیمے دے باہر کھلو کے بابا ولوے کے بابا بابا کہہ کے رو رہی ہیں ایک یزیدی نو خیمے نو اگ لگا کے ٹریا نا یزیدی تے جاندا جاندا سیدہ سکینہ دیا نا کنہ دیاں والیاں کھو کے لے گیا کن پھٹ گئے تے سیدہ سکینہ دے کنہ چ خون دا فوارہ نکلیا سکینہ دوڑ کے حضرت زینب دے خیمے چ گئی تے حضرت زینب اس ویلے خیمے چ عصر دی نماز پڑھیاں پڑھ دی تسی سبحان اللہ کہنی سی یار سامنے ویر دا کی حال پیا ہوندا تے زینب نماز عصر دی پڑھ دی ادھر سلام پھیریا تے سیدہ سکینہ رو کے کہندی پھپھو جانا میرے کھنا ول ویکھو ایک یزیدی میرے کھنا دیاں بالیاں اتار کے لے گیا سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی کہندی سیدو پانی پی لو سیدہ زینب نے پہلے سکینہ نو گوچ رکھ کے فرمایا بیٹی صبر کر ساڈے امتحان مکن والے تے انہاں دے امتحان شروع ہون والے نے ادھر عورت نے پیالہ سامنے عرض کیتی سیدہ پانی پی لو پیالے ول ویکھ کے فرما دیا جدا حسین ورگا ویر دنیا تو پیاسا ٹر جائے اس بہن کو پانی تے نہیں نہ پیتا جاتا عورت کہنے لگی میں کوئی بیگانی تے نہیں میں کربلا دے پہلے شہید حضرت حر دی بیویاں سیدو میرا پانی قبول کرو میرا بھی کربلا چ حصہ پہ جائے سیدہ زینب پانی کا پیالہ لے کے سکینہ دے لبا نہ لگایا سکینہ کہتی پھپھو جان یہ پانی پلانا تے پہلے میرے ویر زین العابدین نو نہیں پلا دے سیدہ زینب پانی دا پیالہ لے کے زین العابدین دے خیمے جی آئیوں العابدین بے ہوش نے سر چم کے فرمان لگیاں وے اٹھ پترا یتیم ہو گیا ہے اٹھ وے پترا اٹھ نالے امامت سوال لے زین العابدین دے لبا کے نال پیالہ لگایا پیالہ ہٹاؤ کے فرمان لگے پردیسیاں نال پیار کرنے والے کون فرما دیا اکا کول تیری پھپھو زینب آئی عرض کی دی پھپھو جی پانی پہلے تسی پی لو فرما دیا تو چھوٹا پہلے تم پی لائی پیالہ ہٹا کے فرمان لگے پھپھی اماں کہ پہلے چھوٹیاں ہی پینا ہے پھر میری نکی جی سکینہ نو پھلا دیو او تے میرے نالو بھی چھوٹی ہے سیدہ زینب فرما دیا میں پیالہ سکینہ دے لبناؤں لگایا سکینہ کہنے لگی پھپھی اماں میرے ویر نو کیوں نہیں یہ پھلایا فرما